میں صدقے جاواں حسین دی ماں تانوں اس غم تو علاوہ کوئی غم نہ دے پیو دی قبر تے آ کے آدیے نبیاں دا سلطان بابا قبر چوں باہر دیکھ مسلمانہ منو میرے پتران دے سامنے مارے جی صدقے جاواں روندیاں تے سندیاں آدیے بابا وہ جس در تے رکدا میں مسلمانہ اسے در نو اگ لائی آدیے بابا ایک بندے دکا مارے آدار میرے تے میں تھلے ہوں تو فوج گزر دی رہی بابا میریاں پسلیاں تروٹ گئیاں والا اولاد تاخرین المعصومین للحسن المعصوم المسموم مٹی تے بے گرو منا لیو سارے جان دیو مسموم کے کھوا دے آئین مسموم کھوا دے آئین جے کھوں ایک وار نہیں شاہ جی دو وار نہیں کئی دفعہ آخر ملی ہوئے وال مسموم کھوا دے آئین جے دے جنازے چوں بھیڑیاں تیر چھک دیا راوین کارو ہون اکھیاں دا باندویرون میں صدقے جاواں حسین دی ماں تھونوں کسے دا محتاج نہ کر ہون اکھیاں دا باندویرون مدت دے بعد پیو دا سر لائے کے جڑا سجا دروازہ زندان تیا کھڑا ہے رو رو کے آدھے کھڑا بیمار میری بہن نو آنکھو جاگے بابا ملن واسطے آئے تیاری کریں میں بابا ملن واسطے آئے حق بندہ دے ونجے آج دے سجادائی مجرے آلیوں اتھے آئیے جتھے مارو باب بیٹھی آئیے حقل مار کے آدھیا مارو باب میں نو آسرا دے میں ضعیف ہو گئیاں ماں نے آسرا دیتا ہے حسین دی بڑھڑی دی اٹھیے اتھے آئیے جتے سجاد کھڑائی ہے میرا دی رات جاری دیتھی اپنی تکلیفاں بول گئیاں رو کے آدھیے کر ہون اکھیاں دا باندویرون تینا کمر جھکا ایک لازا او تیرے آسرے تے میں جیندی رہیاں ہائی گاردہ بند دروازہ جی کراں حسین دی مرادی ہوئے رو رو کے آدھیے کر ہون اکھیاں دا باندویرون تینا کمر جھکا ایک لازا او تیرے آسرے تے میں جیندی رہیاں ہائی گاردہ بند دروازہ رنیے حسین دی تسیدی بھرال پاس ڈیکے آدھیے میری زندگی نو کر ختم گیا ہے تے تیرا لوں اکھیاں دا تازہ او جے مر گئی میں زندان وچالے میرا چیسیا کون میں صدقے جاواں روندیاں تے سندیاں میں پھر پڑھدا کر ہون اکھیاں دا باندویرون تینا کمر جھکا ایک لازا او تیرے آسرے تے میں جیندی رہیاں ہائی گاردہ بند دروازہ ماجرے آلے اور انہی حسین دی تسیدی سجاد آلے پاس ڈیکے آدھیے میری زندگی نو کر ختم گیا ہے تیرا لوں اکھیاں دا تازہ او جے مر گئی میں زندان وچالے میرا چیسیا کون میری سین دی کل زندگی 3 سال 7 مہینے 4 دن تک کچھ گھنٹے مٹی تے بے کے رو منا لیو میری سین نو دکھ اتنے جو انسان گن نہیں سکتا
میں بسم اللہ کراں حسین دی ماں تانوں اس غم تو علاوہ کوئی غم نہ دے جاؤ ہی بلدی ہے جتھے سیک ہوندا ہے اس علاقے والے حسین رباب دی جوڑی دا اپنا مقدر دی کربلا تو لے کے شام تک آدھی رہی ہے مسلمانوں میں تسے پیو دی تسی دیاں پتر ایک دن وچ 3 وار کٹھنے میں صدقے جاواں میں لفظ بدلا کے آکھنا چاہتا مٹی دے بے کے رومن آلے ہو جڑا شمر ظلم کردہ ہی نہ سین سکینہ دے موتے اللہ جانے تو سکی میں برداشت کرنے سین سکینہ دا منہ چھوٹا ہی تماچا وڈا ہے میں صدقے جاواں لکھ دفعہ کھبا بنی بھین براد اپنا مقدر جڑا بھیرانو تیر لگے نا اصغر دا گل چھوٹا ہی تیر وڈا ہی میں صدقے جاواں روندے آؤ تے سندے آؤ جڑا اجڑ کے بال آئے نا میری سین اپنے سامنے 2 قبراں بنے دی آئی ایک قبر نو تشبیح دین دی علی اصغر دی قبر دے نال بھئی نو سین سکینہ دی قبر دے نال چچا چٹی داڑی آلیا 2 قبراں تے ہاتھ رکھ کے میری سین رو رو کے آدھی آئی اصغر لال میں تنو تیراں تے نیزیاں کان نہیں پالیا جی میں صدقے جاواں دی قبر تے ہاتھ رکھ کے میری سین رو رو کے آدھی آئی میری دی میں تنو زندان واسطے نہیں پالیا میں بسم اللہ کراں اور تاں نا اور تاں کہ میری سین تو سوال پوچھنا سین تو انو سب تو زیادہ تکلیف کیڑی جاتی ہوئی میری سین آکھیا خلب مرد آمنا مرد آکھیا کہ نا مولا تو انو سب تو زیادہ تکلیف باکر دے بابے دی اکھ نہیں سامن دے بدل آئین باکر دا بابا رو کے 3 دفعہ نام چاہ کے آدھائی شام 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 سانو شام کھا دے مرد آکھے نا مولا گل تھوڑی بھی سچی ہے گل تھوڑی پپھی دی بھی سچی ہے تو سا دیو حلب پپھی تھوڑی دی شام باکر دے بابے دی اکھ نہیں سامن دے بدل آئین باکر دا بابا رو گیا دے شام اس وجہ تو آنا جتھے سانو کھڑا کیتا نے اتھے غلام فروختوں دے رہے میں صدقے جاواں پپھو حلب اس واسطے آدھی جڑا سا حلب دے شہر اچھ پہنچے ہیں نا مکان دی چھت جتنی عورتاں ہیں مولا پھول زیادہ لگے فرمایا پھول زیادہ نہیں لگے جتنیاں مکان دی چھت عورتاں ہیں ساریاں دا ہکو سوالا جے توں علی اکبر دی مائیں وات علی اکبر دی بارات کیڑے پاسے میں صدقے جاواں روندے آؤ تے سن دے آؤ حسین دی ماں توانو کسے دا محتاج نہ کرے میرے تو بعد ملک دا بہترین ذاکر پڑھن والا مصاحب خان انہاں دی موجودگی اچ میں ایک جملہ پڑھنا چاہتا سالک مجتہد اس دے دور دے وچ اس دی دھینو میری سین خواب اچ ملی جڑا ہاں بچ ملی نا او دھی سالک دی پیو دے کول آئی آدھی بابا آج 7 دن گزر گئن ایک معصومہ ہے جن دے کناں چکھون جاری بابا او دے رخسار نیلے پیلے آئیں بابا ہر روز میں کول آ کے ہکا سوال کر دیئے اے جڑا پانی میری قبر دے کولوں گزر دینا ہے اس دا کوئی انتظام کرواؤ کیوں جو میں تسے پیو دی تسی دی میں صدقے جاواں بھائی میں چھوڑ دیتے سارا مضمون میں تسے پیو دی تسی دیاں ماجرے آلے پتہ نہیں تو جملہ کی میں برداشت کرنا ہے ممبر دی قسم میں 60 سیدزادیاں سین سکینہ دی قبر تے اس علاقے آلے ہو جڑا تعویز قبر کھولا نے نا 60 سیدزادیاں چون 55 سیدزادیاں منہ تے ماتم کر دیاں مر گئیاں
سالک نے پوچھیا روندیاں کیوں میں ماتم کیوں کر دیاں ہو آدیاں نے تین آکھیا بھی وہ میلا چولا پا کے ستی ہوئی اسا من دیاں تین آکھیا وہ رسیاں پا کے ستی ہوئی اسا من دیاں بس ہکا گل دا جواب دے صدیاں گزر گئیاں دے چہریاں تے تماچیاں دے نشان کیوں نے میں صدقے جاواں حسین دی ماں تھانوں کسے دا محتاج نہ کرے اس لاکے لیو ممبر دی قسمیں ستا ہو یا کمینہ ادھے کنہ تے رومن دی آواز آئی آدھے کون روندی ہے بیمار کون روندی ہے کمینہ آدھے او روندی ہے جہاں دے سامنے او دے پیو نو کوئی آئی آدھے جلدی کرو اس دے سالار نو بلا کے لے آؤ بیمار جڑاں دربارے چاہے میں تے میں پردہ رانا مدت دیاں کٹیاں ہوئیاں رگاں پیو دے ہتھاں تے آئیاں میں ہتھاں تے لے کے بیمار رونے رو کے آدھا بابا اخبال بازار نہیں ہے دربارے اس لاکے لیو منبر دی قسمیں شبیر بادشاہ نے اخبالیے سجاد آلے پاس ڈیک کے آدھنے میرا سجاد دسا تیری داڑھی کیوں سفید ہو گئی ہے پیوں والے پاس ڈیک کے آدھا بابا کے ڈسا ڈٹھی ماں ٹور دیئے شرابیاں ویجو ہو گئیاں آکھیاں رانگا جی میں صدقے جاواں حسین دی مرادیوں میں لکھ دفعہ اللہ گواہ بابے دا سر لائے کہ بین نو دیتا ہے میری سین نے اپنے بابے دا سر سینے تے رکھا ہے لفظ بدلا کے آکھنا چاہنا ممبر دی قسمیں جڑا سر لائے کٹیاں ہوئیاں رگاں جنہیں لے آئے او دے کنہ چوہون جاری ہیں پیران تے ورمائن ممبر دی قسمیں سینے تے سر رکھ کے میری سین آدھی بابا وہ مسلمانہ منو تیرے پترانہ لو ود مارے آئے بابا تو اتنے میرے بوسے نہیں لے جتنے شمر نے میرے منہ تے تماچ جی صدقے رون دیاں ہو تے سن دیاں ہو بابا اتنے تمہیں ڈے بوسے نہیں کیتے ہوئے جتنے شمر نے میرے منہ تے تماچ مارے آدھی بابا تیرے نانے دا فرمان آئی بے زبان جانور نو منہ تے نہ مارو کیوں جو اللہ دی تسبیح کردہ ہے آدھی بابا شمردہ جتھے دل کردہ میرے منہ تے تماچے مرندہ بابا میں آدھی ہیں میں او دی دیاں جڑا نوکے نیدہ تے قرآن پہ پڑھ دے صدقے جاواں حسین دی ماں تو انہوں کسے دا محتاج نہ کرے آدھی بابا وہ منو بن پلانے اٹھتے بٹھایا نے آدھی بابا تیرے سینے بغیر نیندر نہیں آندھی مٹیاں دا سرانہ بنا کے ستی ہوئیاں چھوڑ دیتے سارا مضمون شبیر بادشاہ نے آنکھ کھولیے دیا لے پاس سے ڈٹھانے ماجرے آلیو ممبر دی قسمیں آدھنے میری دیڈ ساکی میں نے بدی پئی آئی ہے اس ویلے رنی ہے میری زین رو کے آدھی کہ ڈساں روح سار گواہ ہندی تینڈی دیں صدقے حسین دی ماں تو انہوں کسے دا محتاج نہ کرے رنی ہے میری زین آدھی بابا میں ضعیف ہو گئیاں ماجرے آلے اودو سین رباب دواز ہیں سجاد پیو دا سر چالے میرے سجدان دے نال ناتے مک گئے باکر بجدو اوچی جاتے آکے آدھے مسلمانوں ٹوراؤ پپھی مر گئی جنازہ پڑھنا ہے باکر اعلان کردہ ہے مسلمان تماچے مرین دین اللہ گواہ بھین دا مید چاہ کے شام دے قبرستان دے ویچ آئے کھٹی کھٹائی قبر ملیے دو ہاتھ لائے روئے نا آواز آندہ اکبر بھیرا میری بھین زخمی ہے اللہ گواہ اس ویلے رنے رو کے آدھائے بھی تھکی ہوئی شام دے ہائے وہ سفران دی ایویں کام سے نہ بھین